والصلاة والسلام على سيد الرسل وأفضل الرسل وأجمل الرسل وخاتم النبيين. سبحان الله. شهادة والله إله إلا الله وحده بوحدة موحدا بوحدة موحدا بوحدة وحيدا بلا مدد وجدد ونصب ووصف في الكمال. لا شريك له ولا نظير له ولا مثل له ولا مثال له ولا مقارن له ولا مداني له ولا مقاذم له ولا مقارن له ولا جلد بلد غلد جسد جزو عضو نزو عظم له ولا جذب وصف عيب طاب بيت خصم له ولا مقارن له ولا مدعني له ولا مقادم له ولا مناظر له ثم نشهد إلا الله وحده لا شريك له من يشرك في ذاته وصفاته وعاداته وآياته أو يتبرك بغيره من نبي وولي وتقي ونصيب وحسين وصغير وكبير فعليه الخسران والوباء. ثم نشهد أن سيدنا وسندنا ونبينا ومولانا مؤيدنا مخدومنا منظومنا معصومنا مقصودنا أقدر الخلق جديرنا أعظم الخلق وأشرف الخلق وأحسن الخلق وأنور الخلق من الحسن والصدارة والولاية والحكاية والعناية والإمانة والإمامة آلانا وعدلانا وأتقانا وأزهدنا وأرفقنا وأوصانا وأخطرنا وأكبرنا أحمر أنور أجدر أطفل أوسط أنور أجمل أكمل ثم نشهد أن حبيب ربنا وصمدنا محبوب جدلنا إيماننا مبين فرقاننا هادي سبيلنا رونق جدراننا وعذوة قدوة رتبة أسوة حسنة وبدلائله الكائنة الظاهرة الباطنة سيد إله سدرة المنتهى في ليلة المعراج كشف الدجى ثم دنا فتدلى فقاد قاب قوسين أو أدنى. اللهم صل على محمد
محمد صلی علی سیدنا سید ساداتنا سید عباداتنا سید ایماننا رونق جدراننا ایماننا رونق زماننا و مکاننا علی محمد حمدن بے محمد حامدن بے محمد حمیدن بے محمد حمودن بے محمد قبل محمد اللهم صل على محمد جلال محمد وكمال محمد إجلال محمد أنوال محمد وإقبال محمد اللهم صل على محمد لسان محمد وبيان محمد إتقان محمد عنوان محمد قرآن محمد اعلان محمد اعلان محمد میدان محمد اللهم صل على محمد وجود محمد وسجود محمد جازود محمد ونزود محمد عذبود محمد وعبود محمد قلبود محمد جازود محمد اللهم صل على محمد اصل نسل وصل جسل محمد حج بج سج لج محمد اللهم صل على محمد عتم محمد نظم محمد نظر محمد فکر محمد وفقر محمد صل على روضة قبر محمد صل على روضة قبر محمد عشاء فجر محمد ظهر عصر محمد صل على جيوع شجوع وضوء محمد صل على جزو قزو نزو عزو محمد صل على ملاحة محمد صل على صداقة محمد صل على عدالة محمد صل على سخاوة محمد صل على شجاعة محمد صل على ديانة أمانة محمد جرة محمد صل على أمانة محمد صل على ملة وسنة محمد صل على محمد وعلى آل محمد صل على جمال محمد إجلال محمد وقار محمد افتخار محمد اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقال الذين كفروا ربنا أرنا الذين يضلانا من الجن والإنس نجعلهما تحت أقدامنا ليكونا من الأسفلين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. محترم علماء اکرام اور بھائیوں دوستوں بزرگوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اللہ وحدہ لا شریک کا بے حد احسان ہے
جس کی خاص رحمت، جس کے خاص فضل سے ہم اس کے گھر میں عشاء کی نماز کے بعد چند لمحوں کے لیے کتاب اللہ، سنت رسول اللہ سننے سنانے کی غرض سے موجود ہیں، کہہ دو الحمدللہ۔ اردو کے پنجابی کتاب اللہ ایک ایسا مکمل تے کامل ضابطہ حیات ہے جس نے بھی اس قرآن نو سمجھیا، ایدے نال تعلق بنایا، عقیدہ بنایا تے اینو اپنی عملی زندگی دے اندر لے آندا، وہ زمین دا ذرہ سی اللہ نے آسمان دا تارا بنا کے رکھ دیتا۔ سبحان اللہ۔ تھوڑی جی آواز کھولے۔ وہ زمین دا ذرہ سی اللہ نے آسمان دا تارا بنا دیتا۔ چند لمحیاں واسطے سوچو، عرب دی وہ سرزمین جتھے قرآن رحمت دی بارش بن کے برسے، ایسے عرب دی تاریخ دے اندر ایک بڑا عجیب واقعہ اس دور دا، جس وقت عرب دے لوگ اللہ دا کھا کے، اللہ دا پی کے، اللہ دی زمین تے رہ کے تے شکریہ ادا کردے سن مویاں دے۔ بول دے بھی اردے ہو کہ کوئی نہ جی تو سب بولنا ہے تو میں بولنا، میں تھکے ہے۔ اللہ دی زمین تے رہ کے، اللہ دا کھا کے، اللہ دا دتا پی کے تے شکریہ ادا کردے سن مویاں دے۔ مویاں دیاں بناندے سن مورتیاں، ہر موئے دی نہیں، جنوں وہ سمجھ دے سن کہ اے مویا بڑا کرنی آلا۔ تاریخ عرب دی ایک واقعہ لکھیا ہے کہ قافلہ ایک مصر دی منڈی کی طرف سفر کرتا سی پیا، 10 منزلوں دا سفر سی۔ کتنی منزلوں دا؟ بولو 10 منزلوں۔ 7 منزلیں طے کر لیاں، روزانہ ایک منزل طے کرتے سن۔ 3 منزلیں رہ گئیاں تے جتھے پڑاؤ پائے نے آکھن لگے منڈی نیڑے آ گئی ہے تے انج کرو تجارت والا خدا کڈو تے انہوں کوج پاج لویے۔ میرے لفظوں سے غور کرنا، تجارت والا خدا کڈو تے اس نوں کوج پاج لویے۔ وہ ایک نے ویکھیا، اس آکھیا میں تینوں پڑھایا سی۔ کی پڑھایا سی؟ خدا۔ وہ تینوں پڑھایا سی، نکلتے ویلے تو اپنا تھیلا ویکھ، وہ آکھے میں تینوں پڑھایا سی، وہ آکھے میں تینوں پڑھایا۔ سارے اپنے اپنے تھیلے چیک کیتے تے خدا کوئی نہ لبھے ہو۔ تے پھر اے فیصلہ نتیجہ اے کڈے انہیں کہ اوہو خدا تے پیچھا بھول آئے ہیں، ہون کے کریے؟ کئیاں مشورہ دیتا کہ 2 بندے اتھو نساؤ جڑے واپس جان قبیلے تے اتھو خدا نو چک لیا۔ وچ پھر سیانے بھی ہوندے رہنا، انہاں آکھیا او عقل دے او مارے ہو، 7 دہاڑے جان تے 7 دہاڑے آن، اینی دیر منڈی مک جانی تے کی کریے؟ انہاں کہا اپنے اپنے ستو کڈو، جڑے سورج دی گرمی تو بچن واسطے ستو نال رکھدے سن نا، پیندے سن پانی کھول کھول کے، او ستو کڈو تے او دا آٹا گنو تے اے جڑا وچ بیٹھا نہیں، جڑا انہاں دا تے کام نہیں خدا بنا کے بیچنا ہے، اے ہونی بنا لے گا اتنے بیٹھ کے۔ انہاں ستو اپنے اپنے کٹے کٹھے کیتے، آٹا گنیا، خدا بنایا، انہوں کو گھنٹے سکنے پایا خدا نو۔ جدو تھوڑا جہا آکڑ گیا، کھلون دے قابل ہو گیا، انہاں کیا ہو گئی؟ خدا تیار ہے تے آ کے پوجا کر لو۔
خدا سامنے وہ رکھے انہیں، کوئی لمحہ پی گیا اسے اگے، کوئی سجدے چ پی گیا، کوئی کسی کی منت منی، کسی کی منی. اور پوجا پاجا ہو گئی تے سورج بھی تھوڑا جہا چڑھ آیا نا اتنا، عرب دی گرمی پھر اپنے زوراں تے سی. ہوں وہ گرمی تو بچن واسطے ستو سن، ستواں دا بنا بیٹھے سن خدا. ہوں انہوں گھورن پہ سارے وہ جڑا خدا بنایا سچ نا، ہوں یہ گھورن کیونکہ انہوں نے ستو سن، اتو گرمی سی. ہوں خدا نو گھورن تے ہوں بولے کوئی نہ، وچوں ایک نے ہمت کی اور گیا وہ کسے پوجنا پاجنا کہ ہو گئی ہے سارے جی. انہاں کہا سارے پوج پاج لیا ہے. انہاں کہا کسے کوئی شاید منگنی ہے تے دس لو، نہیں تے پان لگے جی اسی خدا نو لمیا. تو جدو سارے متفق ہو گئے کہ ایسا پوج پاج لیا، انہاں کہا چلو پھر لمیا پاؤ، تروڑو پنو سو اپنے اپنے ستو جڑا جڑا جدے ہاتھاں دا لے کے پی پا چھڈو. ٹوٹ کے پی گئے نا وہ کسی دے ہاتھ چ لت آئی، کسی دے ہاتھ چ خدا دی بانگ، کسی دے ہاتھ چ نک، کسی دے ہاتھ چ کان، سلاں تے رگڑی جان تے پانی پا کے پیوی جان. 15 منٹ ہی خدا پی پا کے بھرا گیا. اندازہ کرو تسی انہاں دے عقائد تے نظریات دا کنے ہولے سن عقیدے دے. کہ کدی انج بھی ہویا کہ ہوے خدا پہلا تے وہ اپنے بندیاں تو انجی بے خبر ہوئے کہ ہے کتے نے ہو. اللہ تعالیٰ نے جس وقت انسانیت دی اس حالت تے ترس آیا نا، اللہ نے اپنا محبوب پیغمبر راہبر بنا کے دیتا. سبحان اللہ صلی اللہ علیہ وسلم. قرآن تو نازل کیتا بارش بنا کے، بارش کے قطرے دی طرح. سبحان اللہ. او قطرے دل دی زمین تے ڈگے تے اس مردہ دل نو زندہ کر دے گئے. سبحان اللہ. جڑے جڑے دل دی زمین نے انہاں قطریاں نو انابت نال قبول کیتا، وہ زمین تے ذرے سن، اللہ نے انہوں نے زمین دا حاکم بنا دیا. حضرت فاروق اعظم روندے ہوندے سن، آندے سن او عمر تو تے اونٹ چڑھاندا ہوندا. اج 27 لاکھ مربع میل تے اللہ نے تینوں حاکم بنا دیا. قرآن ایک انقلابی کتاب ہے. انسان تے او دے پروردگار دے درمیان اگر کوئی رابطہ کروا سکتی ہے تو اللہ دی کتاب ہے، اللہ دی کتاب ہے. وگرنہ اس انسان نو لٹن تے ذلیل کرنے واسطے شیطان نے کسر نہیں چھٹی. تے پھر شیطان تے چیلے جنات وچوں وی نے تے انساناں وچوں وی نے، دوواں پاسیوں رل کے انہاں دی عصمت بھی لٹی، دا مال بھی لٹیا، انہوں ذلیل بھی بنایا، اور دنیا تے بھی ذلت نال زندگی گزار گیا. مرن تو بعد ہمیشہ واسطے جہنم دا انگارہ بنا دیا. بچیا ہوئی ہے انہاں شیطاناں کولوں جس انابت دل دے اندر رکھ کے حق دا متلاشی بن کے اللہ دے قرآن نو سنیا تے اندروں ہی اندروں کہندا گیا اللہ مینوں سمجھ دیویں، اللہ مینوں ہدایت دیویں، اللہ مینوں اپنی کتاب دی سمجھ دیویں. اللہ نے انج بھی سمجھ دیتی کہ مارن والا مار مار کے تھک گیا، آواز آندی ہے احد احد کلئیے کلئیے مشکل کشا کلئیے حاجت روا کلئیے دستگیر. نہیں تسی بھی تہاڈا بھی مزہ کوئی نہیں، تسی تو میرا خیال ہے کہ چول چال ہی کھان آئے ہو. پتہ چل جاتا تقریر ہمیشہ مجمع کرواندا، وہ جنہ چست ہوئے گا، بولے گا، ایکٹیو ہوئے گا. تسی تے ٹھنڈ دے مارے ہو، تو گرمی ہے تو ہم ٹھنڈ لگی. نعرہ تکبیر، مشکل کشا حاجت روا، مشکل کشا نعرہ تکبیر.
سنگ والے والے سنگ والا ہے نا یہ نعرے دی توہین ہے جویں تسی جواب دیندے نعرہ تکبیر جدو مسجد نبوی جو لگتا سی نا تے صحابی کہندے نے مشرک ترٹ جاندا سی کم جاندا سی انج ہاتھ چا کے اللہ دے نال محبت دے وچ ڈوب کے انج ہاتھ چا کے تے منہ سونے اپنے رب وال کر کے جواب دے پھر پتہ چلدا ہے کہ اس نعرے دا جواب دیتا ہے جیدا بکل چوں ہاتھی نہیں نکلیا اس کی جواب دینا نعرہ تکبیر نعرہ تکبیر مشکل کشا دیکھو نا ان کو پتہ تو چلے ہے نا کہ میں زندیاں نال مخاطب ہوں کیونکہ مویاں دے سنن دی اسی قائل ہی نہیں زندے بندے ہوں اللہ تعالیٰ میری دعا ہے کہ تسی اٹھو تے اللہ تواڈی چولیاں بھر دے جو تکلیف ہے تواڈی اللہ دور کر دے جو جائز تمنا ہے اللہ تانوں عطا کر دے اللہ تواڈے سارے دا خاتمہ ایمان تے کر دے میرے سوے اللہ ایک مکالمہ اللہ پیش کرتا ہے قرآن دے اندر میرا دل کرتا ہے کہ وہ تواڈے سامنے پیش کروں ماشاءاللہ ہاں جو تسی جاگے رہو تے ہاں اللہ فرماندا ہے کہ قیامت دا دیہاڑا جدوں ہونا ہے نا میرا نبی تینوں ایک ایسا منظر میں وکھانا ہے کہ جنہ تیرے مشن کی توہین کیتی ہے نا جنہ تیری گل سن کے انسنی کر دیتی تیری گل اور سونیا تو بولدا سیں تے میں تیری زبان دیاں قسماں چاہندا سبحان اللہ بولدا سیں تے میں جتھے تیرے پیر ہوندے سن انہاں جگہ دیاں قسماں کھاندا سا سبحان اللہ اے نہ تیرے مشن دی توہین کیتی اللہ فرماندا ہے میرا پیغمبر میں قیامت دے دیہاڑے وکھاواں گا تینوں کہ ویکھ میرا پیغمبر اج حال انہاں دا او دے تے پیا پاندئی تے او دے تے پیا پاندئی آج پتہ چلے گا کہ اس ذلت تے رسوائی دی وجہ کے بنی ہے میرا پیغمبر میں وعدہ کیتا سی اتنا شان آقا ہو الابتر تیرا دشمن میں عزت والا نہیں رہن دیاں گا نہ دنیا تے نہ آخرت جی نہ دنیا تے نہ آخرت سنو بسم اللہ الرحمن الرحیم لو ترى يذيذ الظالمون سبحان اللہ او میرا سونا لو ترى میرا پیغمبر کاٹ ویکھے او منظر کیڑا منظر اللہ فرماندا ہے موقوفون عند ربہم سبحان اللہ وڈے وڈے پلیاں تے جھگیاں مہندیاں تے مڈیاں بڑے بڑے خوشبوئیاں لان والے تے مندرے پان والے او سونیا میں انج کھڑے کر دیوڑن اپنے سامنے او جڑے مشکل کشا بنے ہوئے سن تے حاجت روا بنے ہوئے سن جڑے لوکاں دے ہاتھ ویکھ کے خوش نصیبی تے بدبختی دا دس دیندے ہوندے ہاں او میرا سونا جڑے بتیاں بنا بنا کے مستقبل سنوارن دیاں سلاماں تے انہاں نوں دگ دم کر کے دیندے ہوندے قرآن یقین کرو ہے اچھا ساری کتاب سنے سے ہی کوئی قرآن پڑھے سے اللہ فرماندا ہے میرا پیغمبر سامنے میں کھڑا کر دینا ہے تے سارا ملک سامنے دیکھ رہا ہونے ایک پاسے میں کھڑے کر دیونے سجدے کرن والے تے دوے پاسے میں کھڑے کر دیونے سجدے کراون والے ایک پاسے جھکن والے تے دوے پاسے میرا سونا جھکاون والے جنہاں دے قدماں تے لوگ ڈھے پیندے ہاں تے او تو شاباشیاں دین
ٹھیک آ گیا پترا ٹھیک جگہ تے آ گئے میں ہی تیرا مشکل کشا میں ہی تیرا حاجت روا میں ہی تیرا دستگیر میں ہی تیرا لجپالا میں ہی تیرو ہر شے دیون والا او ہاتھ وی چومیندے آن پیر وی چومیندے آن نال دولت لیا کے انہاں دے قدماں تے وی دریندے آن او چوم چوم کے رکھیندے آن میں اللہ دنیا تے سارا منظر ویندا رہ گیا میرے فرشتے ویندے رہ گئے اگر میں اللہ چاہتا تے دنیا تے ٹنگ دیتا پر میرا قانون میری قدرت تے غالب ہے میں انڈیپینڈنٹ بنایا ہے خود مختار بنایا ہے عقل تے سلیم دیتی ہے میں اللہ کتاب دیتی ہے محمد دا قول دیتا ہے کہ دیکھ لے میرے محمد دا کردار پڑھ لے میرے محمد دی گفتار دیکھ لے میرے محمد دا طریقہ کار تے ایک پاسے میرا قرآن ہے دوجے پاسے محمد جوان ہے تے وچ کھلوتا ہے او بندہ جڑا مسلمان ہے او ادھروں ویدا ہے محمد دے کردار نوں ویدا ہے دوواں چیزاں نوں لے کے زندگی گزار دیندا ہے وڈے وڈے بڑیاں بڑیاں تکلیفاں آندیاں بڑے بڑے غم آندے نوں دے اوتے پر او کہندا ہے رضیت باللہ ربا اللہ پاکا میں تیرے رب ہون تیرا سبحان اللہ میں تیرے رب ہون بولو راضی ہو بولو اللہ پاکا میں تیرے رب ہون تے راضی ہاں دکھ کھا گیا تے میں راضی ہاں تکلیف آ گیا تے رضیت باللہ ربا جنازے چاونے پہ گئے آتا رضیت باللہ ربا کھا گئی میرے اندر تیادہ رضیت باللہ ربا جیاں ہر قسم دی دکھ تکلیف کدی فصلہ اجڑ گئیاں کدی گھر اجڑ گئے کدی میاں آپ اجڑ گئے مال دولت کھس لیا گیا جوان پترہ نے لاشے موٹے تے چاہ کے میں اللہ نال شکایت نہیں کرتا آدھا رضیت باللہ ربا سبحان اللہ اللہ فرماندا ہے ایک پاسے تے اے تے دوے پاسے او ہے جنہ میرے قرآن چومیا تا ہے پر منیا نہیں سر تے رکھیا پر پڑھیا نہیں اور قرآن دے سائے تے بچیاں رخصت کرتے رہ گئے ایسے بچی نو قرآن پڑھایا نہیں اینا قرآن چھوڑ کے محمد نال محبت تے دعوے تے کیتے پر میرے محمد کریم دے مشن کو نہیں منیا ایک ہی کرتے رہ گئے کدی مویاں کے ٹکتے رہ گئے کدی جیوندیاں کے ٹکتے رہ گئے کدی کچھ کرتے رہ گئے کدی کچھ کرتے رہ گئے شوبتے بازیاں وچ زندگی لنگا دیتی او میرا پیغمبر لو الظالمون موقوفون عند ربهم سبحان اللہ اللہ فرماندا دیکھیں میرے سامنے کھلو گئے یرجع بعضهم الى بعض القول اے قرآن اللہ فرماندا یرجع بعضهم الى بعض القول ایک دوے نو ویکھے حیران ہو گئے جو سنیا سی جو ذہن بنایا سی او تے کوئی نہ رہا ذہن بنایا سی میں جتے پیر پیا چکنا اے دا قیامت دے دیاڑے اللہ نو بڑی تڑی لا کے مینوں چھڑاوے گا اے تے
دعوے پہ کرتا سی دنیا دے اتے تو میرا بن میں تا اگے ہی اللہ دا پیارا میں فلانے دا جان نشین میں فلانے دا گدی نشین میں فلانا میں تے دنیا تے تیرے سامنے فرشتیاں نو آدا سا لے جا بدل لے جا میں کدی کچھ ڈرامے کرتا سا کدی کچھ ڈرامے کرتا سا اج ویکھ لیو نے منن والیاں تے مناون والیاں او عہدے تے پیا پاندا ہے او عہدے تے پیا پاندا او آگے لانتیا آپ بھی مرے تے مینوں بھی لے گئے او آگے گا لانتیا آپ بھی مرے کون آگے گا جڑا صحیح سے کرتا ہے آپ بھی مرے مینوں بھی لے دے گے قرآن کی یاد ہے یقول الذین استضعفوا للذین استکبروا لولا انتم لکنا اللہ فرمائے سجدے کرانا لے جنہاں نو سجدے کریندے ہن جنہاں دے ہاتھ چومدے ہن جنہاں دے پیر تا گوڈے چومدے ہن جنہاں کے جا کے ہر شے رکھدے سن تے آندے سن سائیں نظرانہ پرتائی سائیں چردیاں نی بازار اندر تیرے نا دیاں گائیں بابے دیاں گاواں میں باری باری جاواں میرے بابے دیاں گاواں میں کدی نہ ستاواں میرے بابے دیاں گاواں نہ نظراں میں لاواں میرے بابے دیاں گاواں بابے دی گاں کوئی نہیں اپنا سکتا بابے دی گاں تے جو کھاندی ہے انہوں کھاون دے جدہ فصل تباہ کر دی انہوں کرن دے او میرے بابے دیاں گاں او میرے بابے دیاں آج بابے دی بھی ٹنگے نہ دے آفی چنگے ہاں قرآن مکالمہ پیش میں کرتا او کیا آکھن گے لولا محسوس لولا لولا کاش نے تسانا ہوندے جے تو اجے نال ملاقات نہ ہوندی جے تو اجی کوٹھی دا مینوں پتہ نہ ہوندا میں کدھرے مل جاندا ملیا ہوندا لکنا مومنین اج میں ایمان والا سبحان اللہ حسن افسوس لولا قرآن کو اور انداز پیش کرتا ہے وہ جو دیکھے گا نا آخرت کا منظر تے ادو آکھے گا یا ویلتنا یا ویلتنا یا ویلتنا ہائے میں مر گیا میری بربادی میری تباہی یا ویلتنا ہائے مر گیا سی ہائے اج بچاون والا کوئی نہیں ہائے اج خدا دا غضب ہے ہائے اج اللہ دی لعنت ہے اج اللہ دی ناراضگی ہے اج رحمت ساڈے ول نہیں پئی ہوندی اج شفقت ساڈے ول نہیں پئی ہوندی او ویکھو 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 ساڈے سامنے بلا بلا کے توجہ کریو میں جملہ آکھن لگا اج ویکھو ساڈے سامنے بلا کے اور جنہ دیاں
نمازاں پوریاں نہیں رحمتاں نال پیا بخشدا خدا نہیں سمجھو اور ساڈے سامنے بلا بلا کے جنہاں دیاں نمازاں پوریاں نہیں رحمتاں نال پیا بخشدا جنہاں زیادتیاں کیتیاں ہوئیاں تے جدے نال زیادتیاں ہوئیاں انہوں اپنی رحمت نال بخش کے انہاں نوں بھی پیا بخشدا انہاں کولوں حساب بھی نہیں پیا لیندا اگوں کہندا ہے تساں میرے عقیدے نال میں اللہ دی غیرت نال غیرت وکھائی ہے تساں میری ذات اندر صفات اندر عبادات اندر کسے نوں شریک نہیں بنایا تساں مرتے مر گئے کسے غیر دے نام تے جانور نہیں چڑھایا کسی غیر دے نام تے چھری نہیں چڑھائی کسی غیر دے نام تے دیگ نہیں پکائی کسی غیر دی پکی دا لقمہ نہیں کھاتا اور میری غیرت وچ گل کون والیا اج میں تیرے کولوں حساب لواں میری غیرت گوارا سبحان اللہ مواہد کی چلو کدھر نہ کدھر کوئی نہ کوئی رحمت دا بوا تے کھلا ہے نا نمازاں ٹوٹیاں پھٹیاں نے اوتھے کھلوتا ہے او کی لے کے آئے ہیں اللہ تیری توحید لے کے سبحان اللہ بول دے صحیح توحیدی نے بولے بڑا توحید دا او تے بولے یار نعرہ تے چڑھدا سی ایک نعرہ تکبیر اللہ اللہ ٹائم ہو نہیں گیا اللہ میں تقریر نہیں شروع کی تھی اللہ میں لگا نہیں میں سواد پہ ہوں گا پتہ نہیں رہی صاحب میں بار بار ٹرانسفر بندہ دے کام ہے نا مجاہد آدمی ہے سر ڈا دیتا ہے کرنا تے کرنا یقین کرو 12 ربیع الاول کو کانفرنس نہیں ہوئی تو میرا سر کھا لیا 3 دن کیوں نہیں ہوئی ہونی چاہیے تسی کیوں نہیں ٹائم دیتا تو اینج کیتا تو میں کیا خدا دا معافی بھی جڑا بندہ مواہب تے غیرت والا مواہب ہے نا اللہ کہندا اشد حبا سبحان اللہ اللہ دی محبت دے وچ دیوانہ ہوندا ہے ایمانی غیرت بھی تو کچھ ہے عقیدے دی غیرت بھی تو کوئی چیز ہے نا وہ یار سانو کسی نال کوئی دشمنی نہیں خدا دی قسم قرآن پڑھ کے کہنا سر تے رکھ کے کہنا سانو کسی نال دشمنی نہیں سانو صرف محبت قرآن نال ہے سانو محبت قرآن نال ہے اسی آنے آ جاؤ قرآن دے نال اتحاد کرو تہاڈیاں جُتیاں اسی سیدھیاں کرانگے لیکن قرآن تے اتحاد تسی ہن قرآن نو بھی لکوئی جاؤ تے قرآن بھی یہیں کر کے تے من بدلائی جاؤ تے ساڈے کولوں عزت دی توقع رکھو انج نہیں ہو سکدا بابا اسی غیرت والے لوگ ہاں او بولو تے صحیح جڑے جڑے اسی غیرت مند لوگ ہاں اللہ دے قرآن دی غیرت دے اوتے سودا نہیں کر سکتے کر سکتے ہیں بولو سارے ہاتھ جا کے کر سکتے ہیں قرآن تے سمجھوتا نہیں کر سکتے محمد الرسول اللہ دے مشن تے سمجھوتا نہیں کر سکتے میرے نبی نے نہیں کیتا میرے محمد نے نہیں کیتا ابو بکر نے نہیں کیتا اتنا رحم دل صحابی اتنا رحم دل پیو نے ایک گل کیتی ہے مشن محمد الرسول اللہ دے خلاف تے مار دیتی تو چانڈ رکھ اللہ دے نبی آکے ابو بکر تو دے بڑا رحم دل ہے پیو تیرا وڈیرا ہے نبینا ہے کہ یا رسول اللہ مشن مصطفیٰ کے کچھ نہیں بولو گے تسی سبحان اللہ نہیں میرا خیال ہے اسے ختم کر دیں کام ود نہ جائے گا ہاں وکاس اتنے کیا آج دا پروگرام وکاس آستے ہوئی اسپیشل کیا ہے ٹائم گیا ہے بندہ بڑا تگڑا مواہب آدمی ہے اللہ تعالیٰ تیری حفاظت کرے جلد بازی کام کٹھے بھی کر جاتا ہے نا
اللہ تعالی رحمت کرے اللہ رحمت کرے اللہ سانو سارے نو ایمانی غیرت نال مالا مال کرے اللہ ساڈے دلاں وچ ایک دوجے دی محبت اخلاص بھائی چارہ پیدا کرے آمین اچھا جی اللہ فرماندا اس ویلے آکھے گا لولا انتم لکنا ہائے کاش او مندریاں لیا او جبیاں لیا او کلیاں لیو او کنڈیاں لیو او گھوٹیاں لیو تسی نہ ہوندے اسی بھی مومن اسی تے مر گئے پڑھ نمازاں بتیاں بند کر کے چادراں سراں تے لے کے کردے رہ گئے مختلف طریقے تے ہیلیاں نال بڑا کچھ کردے رہ گئے جے اساں بدعتاں کیتیاں تے کروڑاں لا دتے شرک کیتے تے کروڑاں لا دتے لیکن سانو پتہ کوئی نہ آئی تساں ساڈے کولوں کروایا تساں اج ویکھ لو پلے دار وزن چان اللہ جنت وچ پیا جاندا ہے تے ساڈے تے لعنتاں پہ پیندیاں اج موچیاں دے حق دے فیصلے پہ ہوندے نے ترخان بازی لے گئے اج راجپوت بازی لے گئے ملک بازی لے گئے اور مسجد دا مولوی بازی لے گیا حالانکہ اے تے تنخواہ بھی انہوں پوری نہیں سن دیندے اے تے تھوڑی جی تنخواہ دے کے او دے اوتے روب پاندے ہوندے مولوی بڑے خوش ہوں گے میں اس پاس آیا ہن یقین کرو مواہدو دی خرچ کرنے سے بڑے کنجوس ہو اللہ دی قسم جڑے قرآن دی خدمت کردے رہے نا انہاں نوں لکھ لکھ روپیہ بھی تسی تنخواہ دیو تے تھوڑی ایک ہون نہیں تسی بولو گے ہون تسی سن گے کیونکہ کئیاں دے مقتدی تے کئیاں دے مولوی تے بیٹھے نا آمنے سامنے وہ ایک دوسرے نال ویکھن گے بے شک بھی انجا کے لکھ لکھ روپیہ بھی تسی تنخواہ دیو انہاں دی خدمت کرن لگیاں مسئلے نہ پوچھیا کرو انہاں تراویاں پڑھائیاں نے تے انہاں نوں پیسے دینے جائز نے اور کی نوں دینے جے گزریاں نوں دینے جے انہاں نوں دینے دے رج کے کھول کے دیو خدمت کرو انہاں دی ہر 5 سال تو بعد کم از کم جڑا کوئی اچھا علاقہ ایک پلاٹ دے اپنے عالم کو اپنے مولوی ساری زندگی ساڑھے علاقے دے ایک مولوی صاحب 45 سال امامت کیتی تے قرآن پڑھایا جدو ٹرن تو رہ گئے تے انہاں کیا مولوی جی ایک مہینہ تواڈے کول تے تسی اپنا بندوبست کر لو خدا دی قسم ہے قرآن میرے اگے بھی میری مسجد وچ آیا وڈیرا بندہ سی تے روئے میرے اگے آندا شاہ جی میں کتے جاواں میں پھر اس مسجد وچ جا کے درس دیتا پھر انہاں دے چودھریاں نوں میں چنگا لان تان کیتا کھچیا چلو اللہ نے رحمت کیتی انہاں دے دل تے گل لگی انہاں 10 مرلے دا پلاٹ دیتا مولوی صاحب کو 5 مرلے دی رہائش بنا کے دیتی جی توبہ کیتی کہ جنی دیر زندہ نے ساڈے کول انہاں دی قدر چودھری بندہ جڑا بڑا مالدار ہے اگر اپنے امام دی جتی سیدھی کرے تے اللہ دا شکر ادا کرے اتوں اللہ تیرا شکر ہے تو میں نو توفیق دیتی ہے عالم ربانی دی جتی سیدھی کرنا وہ نہ کہ مولوی صاحب میرا انتظار کرے نا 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 لعنت ہے اس بندے تے جڑا اپنے عالم دی عزت نہیں کردا جڑا اپنے امام دی عزت نہیں کردا انہاں دی خدمت کرو کھل کے ہاں پھر انہاں نو آکھو کہ تو دین دا کام کر کے کھل کے صرف مسجد نماز پڑھانا واسطے نہیں ہوندیاں ترجمے دیاں کلاساں لاؤ درس قرآن درس حدیث جی محلے دے تواڈے بچے جڑے سکولاں کالجاں پڑھدے نے 3 بجے تو 6 بجے تک دیہاڑی ترجمے دی کلاس لواؤ مسجد وگرنہ ہر باپ کل قیامت دے دن اولاد دا گریبان پکڑے گی یاد رکھیو میری گل وڈیرے جوان زمیندار دکاندار ملازم طبقہ بڈھا 80 سال دا
قرآن دا طالب علم بنے مسجد ایک ترجمے دی کلاس لاؤ انہاں کو کام لگو تے جتھے انہاں دی ضرورتاں نے اوتے کھل کے انہاں دے خرچ کرو یہ روزانہ نویں کپڑے پان روزانہ نویں جُتی پان تہاڈی عزت ہے اللہ تہاڈی مال وچ برکت پائے گا اگر اے علماء تہاڈے تے راضی نے اور اے اگر تہاڈے تے راضی نہیں تے یاد رکھیو اگلا معاملہ بڑا سخت ہے آج ساڈے خاص طور پہ اشاعتی علماء اپنی مسجداں پریشان ہیں یہ مواحد اپنے آپ کو آکھن لگے آکھن والے ایڈے مواحد ہو جاتے ہیں کہ علماء دی خدمت جی 18,000 دینے ہیں جی 18,000 نہ تو نہیں کلا پلدا تے وہ مولوی پورا ٹبر کی تو پالے میں تواڈے گھر دا کتنا خرچہ جی 80,000 ہے تے مولوی انہاں نوں پٹھے سٹا دے مہینے اے نہ کیتا کر انہاں دی خدمت کر عیداں تے روزے بہانے نہ دسو بھی نہیں دسو اے جننے خوش نے جننے خوشحال نے جننے خوبصورت نے جننے سوٹڈ بوٹڈ نے تہاڈی عزت دے وقار ہاں اگر یہ کام نہیں کرتے تو انہوں ٹانگ چھڑو پکے نہیں جائے کام دو تسی انہاں دی خدمت کرو اے اللہ دے قرآن دی خدمت کرو انشاءاللہ ثم انشاءاللہ نسلاں جڑیاں قرآن دیاں قرآن دیاں دائی ہون گیاں سنت دیاں دائی ہون گیاں اللہ فرماندا اوتھے روندے ہون گے تے ایک دوجے تے پاندے ہون گے آکھن گے قال الذین استكبروا للذین استضعفوا ہن بولے پیر بولے گدی نشین بولے ملنگ بولے ٹونوں تے ٹانوں کرن والے ہن بول پیر تو مراد اے نہیں ہو پئے بابے دو تواڈے ہون شاید پیر تو مراد نہیں پیر نہیں یہ سچا پیر ہے نا صحیح پیر ہے یہ توحید والا پیر ہے یہ دوجے نے جڑے سجدے کروان او غیر اللہ دے نام دے بکرے کوہان والے اللہ فرماندا انہاں آکھیا انا ہنو صدقناکم او کیوں پہ مرندے ہو اساں کوئی زبردستی تتوانو نہیں آکھیا اساں کوئی تو ہاتھے گلے تے تلوار رکھ کے تلی تانوں آکھیا اساں کوئی زبردستی تا نہیں آکھیا ان الہدا بعد اذ جاءکم بل کنتم مجرمین اساں کوئی زبردستی تے تانوں نہیں سی آکھیا کہ جمعرات وے لے آؤ گنڈے لے آؤ بکرے لے آؤ نذرانے لے آؤ شکرانے لے آؤ مٹھائیاں لے آؤ کڑپائیاں لے اساں آکھیا ہی دیکھو نا ایک دوجے دے ہن جدوں اے آکھن گے تے قرآن کہندا ہے ساری دنیا ویندی پئی انہاں دا حال ہن بولن گے کون قال الذین استضعفوا للذین استكبروا ہن تھلے طبقے والے بولے تے آکھن لگے چپ کر جاؤ اے مکارو بے ایمانو جی بل مکر اللیل والنہار رات دیاڑے جڑیاں نصر بازیاں کردے آتے ہو جڑیاں مداریاں وکھاندے آتے ہو اور رات دیاڑے جڑے کرتب کر کے اپنے آپ نو کرنیاں نہ بنا کے ساڈے سامنے پیش کردے سو کدی ککڑی تباہ کر کے او مری ہوندی سی تے اونوں آندے سو اٹھ پے تے اٹھ پیندی سی اسی سجدے وچ ڈگ پیندے ساں تے تسی آندے سو موت تے حیات اللہ نے سانوں بھی دتا اختیار کدی میاں تسی تھوک سٹدے سو تے اگ لگ جاندی سی اسی سجدے وچ ڈگ پیندے ساں تے تھر کمن لگ پیندے ساں کدی تسی ساڈیاں مجھاں دے دودھ بند کردے سو کدی تسی کی کرتب تے کدی نگواں وچ سوئیاں کھواندے سو کدی پتلیاں وچ سوئیاں کھواندے سو اے جڑے رات دے اندے کرتب کردے سو مکر کردے سو تے نال از تامروننا ان نکفر باللہ ونجعل له اندادا نال تسی سانو حکم دیندے آسے
ساڈے کولوں کلمے کڈواندے سو زباناں وچوں آکھو خواجہ نہ دیں گے تو پھر کون دے گا آکھو جس نو نہ دے مولا اس نو دے پتر شاہ دولا تسی ساڈے کولوں کواندے سو آکھو اللہ دا پھڑیا چھڑاوے گا خواجہ تے خواجہ دا پھڑیا چھڑا کوئی نہیں سکتا یہ تسی آتے ہو تسی ہوئی کرتم وخا کے ساڈے کولوں کواندے سو تسی ہوئی ساڈے ہاتھ اتے کروا کے اندر سو نا برتے جولی میری یا محمد لوٹ کر میں نہ جاؤں گا خالی یہ جنیاں چیزاں سن تسی ہوئی کرواندے سو نا حالانکہ محمد تے اللہ دا پیارا تے محبوب سی حالانکہ پیغمبر تے خدا دے مقرب اولیاء جڑے سچے سن اللہ دے مقرب سانو تے اج پتہ لگا کہ او تے آپ اللہ دی توحید دی دعوت دیندے سن اور تو سانو انہاں دے در تے جھکاندا رہیا ہے نال کرتب بکھاندا رہیا ہے اللہ دی ذات صفات شریک بنواندا رہیا ہے تو ظالم ہے اگر تسی نہ ہوندے تے اسی مومن ہوندے اللہ ساڈا قصور کوئی نہیں انہاں نے سانو گمراہ کیتا ہے اللہ انہاں نے سانو نیست و نابود کیتا ہے انہاں نے اللہ فرماندا ہے وَأَسَرُّوا النَّدَامَةَ لَمَّا رَأَوُا الْعَذَابَ تے نال نال جہنم دی اگ آوندے ویکھن گے اپنے والے اَسَرُّوا النَّدَامَةَ تھلے سر سٹ کے اندروں ہی اندروں پشیمان اندروں ہی اندروں ذلیل تے رسوا ہون گے اندروں ہی اندروں تباہ تے برباد ہون گے اندروں ہی اندروں تے جڑے ویلے ویکھن گے عذاب اللہ فرماندا ہے جعلنا الاغلال فی اعناق انہاں دیاں گردناں وچ اسی اسے ویلے توپ پا دیاں گے بولو کہ پا دیاں گے ندیاں گردناں دے اندر اللہ فرماندا ہے انہاں دیاں گردناں دے اندر توپ پا دیاں گے پا کے توک انہاں نوں لے جاواں گے جہنم والے پاسے اس ویلے آکھن گے جڑے سجدے کردے ہوندے آن جڑے دنیا تے کہندے ہوندے آن بادشاہ اسی گئے ہیں بزرگ دی قبر تے جا کے سجدہ کیتا ہے اکھاں نوٹ کے اسی کی ویکھیا قبر پھٹیے تے بزرگ بار آگے نے انہاں ساڈے سراں تے ہاتھ رکھے ہے ہاتھ رکھ کے انہاں کیا ہے پریشان نہیں ہونا تواڈے سارے کام اساں آپ کران گے تواڈیاں بدیاں اسی آپ چھٹاں گے تواڈے نقصان نفعاں وچ بدل دیاں گے تانوں اولاد بھی دیاں گے مال بھی دیاں گے اللہ اللہ فرمائے گا اے جن سن بے ایمان لانتی اور جڑے بابے دی شکل تیری آنکھی دے وچ نظر آندے سن تو اللہ دے قرآن نوں نہیں سی جو پڑھیا ہویا تے تو کھا گئے ہیں اس ویلے آکھن گے ربنا ارنا الذین اضلانا ربنا او پروردگار ہون یاد آیا ربنا او پالنہار او رب آرین الذین اضلانا ایک بار ساڈے سامنے تکارو اللہ ایک بار ساڈے سامنے تکارے ارین الذین اضلانا من الجن والانس انساناں وچوں وی انہاں لعنتیاں نوں تے جناں وچوں وی ایک بار ساڈے سامنے کرو کے کرنا جے سامنے کرا ویکھ نہیں جلیا اج کھل نہیں گئی ہر شے کھلی کتاب نہیں بن گئی اج ہر شے کے کرنا جے ویکھ کے اور کے کرنا جے آخر لگے آرین الذین اضلانا نجعلہما
تحت اقدامنا اللہ ٹورتے جانا یہ جہنم اسامی تے انوی پر ایک موقع دے انہوں سامنے کر نجعلہما تحت اقدامنا ایک واری اپنے پیروں تھلے روند کے اپنے ہاں تا تسلی دے لگی اللہ پاکا ایک وار ٹھٹے مارنا چاہنے آئے نہ لانتیاں نو ایک وار انہوں جڑے جیلی صوفی بن کے ساڑھے سامنے من کے سپیندے آن پر اللہ تیری توحید ساڑھے تک نہیں پہنچن دیندے آن اللہ پاکا تیری توحید ساڑھے تک نہیں نہ آمن دیتی بلکہ احسانوں آتے ہو دیان لا تسمعوا لہذا القرآن سبحان اللہ بلکہ احسانوں کی ہم دے ہم لا تسمعوا لہذا القرآن ہو دیا تسبیح لائے لوتے ہو کرو سانو آندے ہوتے آن اتھے بہ کے نفل اتھے بہ کے اتھے سجدے انی وار اے پڑھتے انی وار اے پڑھتے انی وار اے پڑھ لا تسمعوا لہذا القرآن قرآن دی محفل چ نہ جاویں قرآن نہ سنی بلکہ وَلَقَوْا فِيهِ لَعَلَّكُمْ تَغْلِبُونَ سانو آندے دن جتھے قرآن بیان ہوئے اتھے شور مچاؤ کامیاب ہو جاؤ غالب آ جاؤ تھے قرآن بند کرا دیو اللہ پاکا ایک وار سامنے تکر نجعلہما تحت اقدامنا لیکونا من الاسفلین اللہ ایک باری سامنے تک اپنے ہاتھ ٹھنڈے کریے انہوں پیروں تھلے روندنا چاہنے اساں تا ذلیل ہوئے انہوں اپنے پیروں تھلے آپ ذلیل کرنا چاہنے اے دین دے ٹھیکیدار بنے ہوئے جڑے اللہ دا قرآن سنان دے آن انہاں تے فتوے لاوانا لے اللہ دا قرآن جڑے سنان دے آن انہوں گستاخ رکھنا لے سانو اللہ دا قرآن سنن نہیں دیتا اللہ دے قرآن نے جاتے جامن نہیں دیتا اللہ دے قرآن نے جاتے بہن نہیں دیتا ایک واسطے میں کہنا اور سنگ والے شکر کرو خدا دا کہ تسا قرآن دی محفل چ بیٹھے ہو اللہ کا قرآن سنیں دے بیٹھے ہو تے کل ہومن والا مکالمہ سمجھ گئے ہو اللہ پاک سانو توحید تے زندہ رکھے تے موت بھی آوے تے توحید تے آخر دعوانا